بقى سنسار کے آخر اداوی دے چھڑے آخر اداوی دے چھڑے کر تیاری تو قبر جی کر تیاری تو قبر جی جا پئی تو کھے سدے ہا جا پئی تو کھے سدے بے بقا سنسار کے آخر اداوی دے چھڑے آخر اداوی دے چھڑے کر تیاری تو قبر جی کر تیاری تو قبر جی جا پئی تو کھے سدے جا پئی تو کھے سدے تو ڈٹھا ویندڑ مٹھا کی اسو چکر کو تو فکر پو بے آہیں چھو تو غافل چھو وساری آ قبر چھو وساری آ قبر نیٹھے کڈی ہن دنیا ماں نیٹھے کڈی ہن دنیا ماں تو بھی ویندے یار لڈے ہا تو بھی ویندے یار لڈے کر تیاری تو قبر جی کر تیاری تو قبر جی جا پئی تو کھے سدے جا پئی تو کھے سدے بے بقا سنسار کے آخر اداوی دے چھڑے آخر اداوی دے چھڑے پیا وڈیرا خان کی سردار ائی پیرو فقیر جن حکومت ہت ہلائی ائی انن سان گڈ وزیر ہا انن سان گڈ وزیر سیت سارا خاک میں ہا سیت سارا خاک میں جے کے ویا محل ہوں وڈے جے کے ویا محل ہوں وڈے بے بقا سنسار کے آخر اداوی دے چھڑے آخر اداوی دے چھڑے کر تیاری تو قبر جی کر تیاری تو قبر جی جا پئی تو کھے سدے جا پئی تو کھے سدے جان جیسی تھی جسم میں وقت تھی مہلت ادا جان جیسی تھی جسم میں وقت تھی مہلت ادا موت مارے اگو ان یکاں کر پانجو راضی خدا کر پانجو راضی خدا غفلتوں ساریوں چھڑے اچو غفلتوں ساریوں چھڑے اچو ہانے توں رب دے تڑے ہانے توں رب دے تڑے غفلتوں ساریوں چھڑے اچو غفلتوں ساریوں چھڑے اچو ہانے توں رب دے تڑے ہانے توں رب دے تڑے بے بقا سنسار کے آخر اداوی دے چھڑے آخر اداوی دے چھڑے کر تیاری تو قبر جی کر تیاری تو قبر جی جا پئی تو کھے سدے جا پئی تو کھے سدے بھروسو ناہی ادائی دو اجل ہی اوچتو اگو ان یکاں تو تصابر ور چھڑے تو ورس گو بھروسو ناہی ادائی دو اجل ہی اوچتو اگو ان یکاں تو تصابر ور چھڑے تو ورس گو ور چھڑے تو ورس گو کر بندہ تو بندگی ہا کر بندہ تو بندگی ائی وٹھو عمل سونا گڈے وٹھو عمل سونا گڈے بے بقا سنسار کے ہا بے بقا سنسار کے آخر اداوی دے چھڑے آخر اداوی دے چھڑے کر تیاری تو قبر جی کر تیاری تو قبر جی جا پئی تو کھے سدے جا پئی تو کھے سدے بے بقا سنسار کے ہا بے بقا سنسار کے آخر اداوی دے چھڑے آخر اداوی دے چھڑے